حضرت خالد بن ولید حضرت خالد بن ولید حضور دے صحابی نے جنہاں حضور فرمایا الخالد سیف من سیوف اللہ خالد اللہ دیاں تلواراں وچوں ایک تلوار دا نام ہے نوٹ فرما لو جڑے تاریخ دے طالب علم ہو 100 جنگاں حضرت خالد بن ولید نے لڑیاں 100 جنگاں حضرت خالد بن ولید نے لڑیاں ایک بھی نہیں ہاریا بھائی توجہ ہوئی آپ کی گل ایک جنگ بھی حضرت خالد بن ولید دی پوری جنگی ہسٹری دے اندر شکست ہے ہی نہ او حضرت خالد بن ولید بھائی کیا کامل آدمی سی کیا کامل ہستی سی جنہ دے بارے ابو بکر صدیق نے فرمایا کہ ماں دنیا دی کوئی ماں خالد بن ولید جیسا پتر ہون پیدا کرن تو قاصر رہے اتنا جلیل القدر بندہ جنہ دے بارے اس وقت دیا سپر پاوران دیا سن کے سنیا انہاں دے نبی تے آسمان تو تلوار اتری جیڑی ان دتی نے تو حضرت خالد نے فرمایا نہیں مینوں آسمان تو تلوار نہیں ملی مین تے نبی سونے نے آخیا تو اللہ دی تلوار ہے میں آپ تلوار ہاں اللہ دی اس واسطے اللہ دی تلوار جیڑے پاسے بھی جائے اس پاسے ہی فتح ہوندی جاندی سی تو دسنا کی چاہنا ٹوپی پائی سر تے لڑن پہ حضرت خالد ٹوپی سر تے پائی لڑن پہ وہ لڑدیاں لڑدیاں ٹوپی گر گئی انہاں جنگ چھڑ دی سامنے آمنے لڑ رہے تھے ٹوپی آل ٹور پہ ٹوپی اٹھائی سر تے رکھی پھر لڑن لگ پہ بعد وچ بندیاں پوچھیا اتنا بڑا جرنل تے اتنی عظیم غلطی سامنے تلوار لے کے دشمن پہ لڑتا ہے تے تسی چھڑ کے ٹوپی اٹھان لگ پے وہ آپ نے فرمایا یار گل تیری بھی صحیح ہے پر اس ٹوپی وچ میرے حضور دے وال آئے ہائے ہائے اس ٹوپی وچ میرے پاک نبی دے وال مبارک سیتے آئے تے میں اس حضور دے والاں دی بے ادبی برداشت نہیں کر سکیا جان پاویں ٹر جائے خالد بن ولید نوں تے فتح اس تو آندی پئی ہے اے انہاں دے ایمان نے بھائی اے انہاں دے عقیدے نے